کھیڈاں دا کھیڈ اے، پہلواناں دا کھیڈ اے، پنجاب دی دھرتی دا وسیب اے۔ لو جی، تاڑی مار دیو پہلی ریڈ لئی، منڈا یونائیٹڈ کبڈی کلب ولوں۔ کچھا اپنا نہیں لیایا اج۔ عرفان فوجی تیار بر تیار ایس ویلے میدان دے وچ۔ تاڑی ویرے مار دیو ذرا، سارے تاڑی مار دیو، سارے تاڑی مارو۔ گھٹ ہون نال بندہ کدے نہیں ہردا، ماڑے دل ہون نال بندہ ہردا، ماڑے ہون نال نہیں ہردا۔ ہاں جی، آ دیکھ عرفان فوجی مار لیا ٹچ۔ چل وی ماجد ڈوگر، ڈوگرا چل تاں کھڑا دا پہلا، پر پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، عرفان فوجی۔ اس دھرتی دے سپر سٹار کھڈاری پیدا ہوئے، استاد اسلم کھٹر ہونی جنہاں۔ بھائی، ایہہ کہنے دی گل نہیں، اج دی نویں نسل نوں دساں گے نا اپنے پرانے سٹاراں دے بارے، تاں اوہناں نوں پتا نہیں ہونا، کیونکہ اودوں ویڈیو نہیں سی ہوندیاں۔ ہن تاں بھائی ویڈیو جیہڑی اوہنے چکیا ہیگا۔ لو جی، سردار ابوبکر ڈوگر، 70 منصوراں سردار عبدالقیوم ڈوگر دا صاحبزادہ، اور بھائی مولوی اللہ دتہ گجر دا مان، سردار محمد حسین ڈوگر دا مان۔ اج ایہہ منڈا کھڑ گیا کہ ایس سمیں آ وی گجر کھڑ گیا، ڈوگر دے موہرے کھڑ گیا گجر۔ دیکھ بگلا بھرنے دی کوشش اے اور سردار وی بھائی مجھ نوں دھکا مار کے پیراں تے نہیں رہن دیندا۔ پوائنٹ ہو گیا ایہہ جاپھی دا۔ ٹھیک اے، اگلی ریڈ تے آ گیا جی پپنی آ گیا، اسرار پپنی، اسرار پپنی۔ چل وی پپنی، دیکھ کیہڑا موہرے ہوندا۔ ایہہ دیکھ کھڈی کھڈی تے لگا گٹ پھڑیا۔ چل وی پکڑ بندی اے کہ نہیں؟ لا لا ذرا زور، کھچ وچ وی ہتھ پاؤن دی کوشش اے۔ ٹک ٹک چلدی گھڑی، بیتدا ہویا سماں، لگدے ہوئے جوڑ۔ تاڑی بھائی مارو ذرا۔ ایہناں دناں چ یار گٹ پھڑنا کوئی خالہ جی دا ماڑا۔ ہالے وی تاڑی مارنی۔ ایہناں دناں جیہڑا گٹ پھڑ گیا، رب دے حکم نال دھن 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 ای اے۔ ذیشان، لے وی تاڑی سارے مارو، سارے تاڑی مارو بھائی۔ اس توں چنگا جپھا نہیں ہو سکدا۔ کہندا گٹ پھڑ لیا سجنا میں تیرا، چھڈاؤن لئی وکیل کر لے۔ بھائی وکیل کرنا پیندا، ایڈی چھیتی نہیں چھڈدا گٹ۔ ذیشان، بہت ودھیا بھائی، ایہناں دناں چ گٹ دا جپھا وڈی گل اے۔ آ گیا جی سردار انصر ڈوگر، سردار انصر ڈوگر ہوناں نے بول تا ٹاہا۔ ایہہ سردار غلام انصر ڈوگر دا ساز۔ لو جی، ٹاٹا سٹیل آف پاکستان آ گیا جی۔ بھائی ایہدے بارے مشہور اے نا، بانہہ گھر وی چھڈ آوے ریڈر، گٹ فیر وی پھڑ لیندا ناصر گگا۔ ناصر گگا، پر انصر ڈوگر نے پوائنٹ the کیتا وادھا۔ رانا جھیجا اگلی ریڈ دے واسطے۔ رانا جھیجا کہندا پیر اکھڑدے جاندے بئی۔ سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، سری کھڑپے دی، جیویں چلھے رجھدا پانی بھر بھر ابلدا۔ راجے کھیلے دیکھ نظارہ اڈدی دھتل دا، راجے کھیلے دیکھ نظارہ اڈدی دھتل دا۔ ایتھوں سوہاٹ دی دھرتی، سانڈھاں دی، پہلواناں دی دھرتی، جتھے بڑے مہان کبڈی سٹار پیدا ہوئے آ۔ ایہدے نال جتھے سونا گھڑیا جاندا ہووے، کینکراں ڈگدیاں ہوندیاں۔ ایتھے بھائی اس دھرتی توں، سوہاٹ دی توں کدے وی کبڈی نہیں مکنی۔ رب سوہنا چڑھدی کلا چ رکھے کھڈاریاں نوں وی اور پروموٹراں نوں وی۔ آ گیا جی راکٹ شانی گجر، شانی گجر آ گیا بھائی میدان دے وچ۔ مولوی اللہ دتہ گجر دا مان اے، سردار محمد حسین ڈوگر، سردار سرفراز جھارا ڈوگر ٹیم اونر۔ آ دیکھ جیہڑا ڈکنے دی، چل وی بھاج کھبی کنی، صدقے گجرا، صدقے گجرا، ایہہ گجر دیاں چکانیاں، کھبی کنی ہویا، پکڑ بنائی اے، بھر لیا لک۔ میاں حمزہ، تاڑی مارو یار ذرا، یار تاڑی مارو، بھریا ہویا لک۔ کہندا لک دوالے بانہاں، تاں اوکھیاں کرتیاں راہاں۔ میاں حمزہ وی بہت ودھیا، بہت تگڑا سٹاپ کیتا اور پوائنٹ the وادھا کیتا۔ عرفان فوجی اگلی ریڈ دے اتے، کہندا تیری سن لئی میں بولی، ہن دیکھ میری کھیڈ، تے تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ، تیری گدھے وچ پھیری، میری پڑ وچ ریڈ۔ 208 دی دھرتی تے اج تگڑا میچ بھائی، آہ کبڈی جیہڑی ایہنوں دیکھنے دا بہت چس آؤندا۔ بادشاہ ذیشان، آئی بلا گجر، بلا گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، کوٹھے جیڈا قد کاٹھ اے، تے ماردا ڈنڈ، بھائی تاڑیاں، تاڑیاں، زیادہ دے پیڑ، اڈدی ہوئی چدر، چلدا ہویا کھورو، اور پوائنٹ ہو گیا فوجی دا۔ بھائی ایہنوں کبڈی کہندے آ، ایہنوں کبڈی کہندے بھائی۔ ایہناں دناں دے وچ کوئی جس پراپر اینا کو پھیر جاوے تاں بڑی گل اے۔ ایہناں دناں دے اینا کو نہیں پھیر ہوندا۔ کہندا گبھرو پتر شیر پنجابی، ہوندا ای گھروں دلیر پنجابی۔ ٹھیک اے جی جاپھی دا۔ گبھرو پتر شیر پنجابی، ہوندا ای گھروں دلیر پنجابی، تاں جان عرش توں وارن لگیاں لاؤندے نیں جد پیر پنجابی، تاں وگدے دریا ٹھل لیندے نیں، جاندے نیں جد بیر پنجابی۔ منڈا بیریا تے ہیگا گجر، پر بھائی اگے سردار ابوبکر ڈوگر اے، مولوی اللہ دتہ صاحب دیاں محنتاں اور سردار سرفراز جھارے ڈوگر ہوناں دیاں محبتاں۔ تاڑی مارو اس ڈوگر واسطے۔ تگڑا پوائنٹ جوڑیا سردار ابوبکر ڈوگر نے۔ اگلے تے اسرار پپنی، چل وی پپنی، بولدا ہویا ٹاہا ایس سمیں میدان دے وچ۔ کہندا مونہوں نکلے بول پکائیے، مونہوں نکلے بول پکائیے، اڈدی وا نوں ٹھلا پائیے، اسیں ہاں پت پنجابی وارث۔ آ جا تینوں زور دکھائیے، آ جا تینوں زور دکھائیے۔ بھاجے پتہ لگنا ای آ۔ پپڑی دیاں جھگانیاں دیکھ، پت باز دی اکھ وی رکھنی پینی اے، چیتے ورگی پھرتی وی رکھنی پینی اے، شیر ورگی پکڑ وی کرنی پینی اے۔ پوائنٹ ہو گیا سمے اسرار پپڑی دے کھاتے۔ لؤ جی سردار انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ اگلے میچ لئی بولدا اے۔ تاں ساڈے بزرگ سردار بلو ڈوگر جی وی ساڈے سٹیج دی زینت اور جنے وی پاکستان پردھان جی ساڈے بیٹھے ہوئے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ آہ دیکھ پریس دیکھ ڈوگر دا، ڈوگر دا پریس، کھچ پٹی، ہاں کھچ پکڑ لئی آ۔ چل وی لا دے ذرا زور پت، ماریا پریس، آئے ہائے یار، تاڑی مارو ذرا منڈے واسطے سارے۔ بھائی دیکھو، ایہہ گراؤنڈاں دے وچ نا ایویں نہیں بولدے، کھیڈنے نوں کئی کھیڈدے آ، پر ہر بندہ چمکدا نہیں، اوہ چ ناں نہیں بندے۔ جنہاں محنت کرنی اے، جنہاں تنوں منوں صاف ہو کے، سدھی سدھی ہو کے میداناں تے آؤنا اے، ناں بھائی اوہناں دا ہی بولنا۔ سردار سکندر ڈوگر، سکندر ڈوگر، ہاں، خوشی ڈگا والے the fan کہندے بہت زیادہ۔ اللہ ڈگا والے دا تینوں پتہ سکندر میں وی بہت زیادہ فین اے۔ میں کہندا ہوندا نا، اوہدے دل جیہی ٹور، نالے ہیرے جیہا جوڑ، ریڈاں سدھڑے دی آؤندی فیر چس مترا، ہووے خوشی جیہی لک، نالے پالے جیہی پک، ساہی آپے فیر آ کے جاندا پھس مترا۔ محنت کیتی ہووے پوری، نالے کھادی ہووے چوری، بندہ پڑ وچ گڑ دیندا دھس مترا۔ ہووے ودھیا جے کھیڈ، چاہے جپھا چاہے ریڈ، او پارس موتی جیہے پا کے دیندا دس مترا۔ راکٹ پتہ لگا، ہائے، تاڑی یار مارو ذرا، تاڑی سارے مار دیو۔ سردار شیر ڈوگر جی، کنا پوائنٹ؟ ہاف لین دا ہو گیا جی۔ ہاں جی، یونائیٹڈ کنگ کبڈی کلب رانا عبداللہ، آر جی سرکار والیاں دا ہو گیا۔ دوئے پاسے میرے بھائی گیلانی کبڈی کلب والے، اک پاسے گیلانی کبڈی کلب، دوئے پاسے یونائیٹڈ کنگ کبڈی کلب۔ سو دونوں کلباں اپنیاں بائیاں، اپنے بھائی آ اور بہت زیادہ پیار والے آ۔ گراؤنڈاں تے بھائی سجے شریکے پڑاؤنے پیندے آ۔ ایتھے انکھ منکھ نہیں ہونی تاں کبڈی کیویں ہونی آ؟ آ گیا عرفان فوجی، عرفان فوجی، چل بھئی بابا محسن، بلا گجر ٹچ ماریا اور اچھو جیہا پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ ودھیا چلدی ہوئی کبڈی۔ کہندا چل وی سردارا، سردار ابوبکر ڈوگر کہندا، 100 گدڑ وی آ جان شیر موہرے، اوہ وی شیر دا نہیں کوئی توڑ ہوندا۔ پتے سارے ہی رکھاں دے کر کٹھے، دریا دا رخ نہیں موڑ ہوندا۔ جیہدے اتے رب مہر کرے پارس، اوہدا کسے دے کول نہیں توڑ ہوندا۔ او دسے کیہڑا ایہناں کملیاں نھیریاں نوں، نہ کھپو ایویں بوڑ بوڑ ہوندا، نہ کھپو ایویں بوڑ بوڑ ہوندا۔ ایہہ سردار ابوبکر ڈوگر اے، سردار بلکیت ڈوگر دا صاحبزادہ، ساڈے گیلانی کبڈی کلب دا مین ریڈر آ بھائی۔ رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ ایس سمیں پوری دنیا دے جیہڑے NRI ویر آ ساڈے اوورسیز پروموٹر، ساریاں دیاں اکھاں دا تارا بنیا ہویا۔ اسرار پپڑی، آہ لگا ذیشان۔ ذیشان، تیرے پہلے جپھے دا وی بڑا کٹھ آیا بھائی۔ یار تاڑی تاں مارنی بندی آ کہ نہیں بھائی؟ تاڑی مار دیو، ایہدے وچ کنجوسی نہیں ہونی چاہیدی۔ ایہہ تاں ایہناں دناں وچ بھائی جدوں مڑکو مڑکی جپھے ہویا، ذیشان نے دوئی واری پکڑ بنا لئی اے، کرتے آ چکے جام، پورا ٹریکٹر کھول کے پھسا تا۔ تاڑیاں مار دیو بھائی ذرا سارے۔ آ بھائی ٹریکٹر توں علاوہ ساڈے چڑھدے پنجاب، تہانوں پتہ موہالی، کھنے، اپنے روپڑ بہت زیادہ سیلاب آیا ہویا۔ رب سوہنا ساڈے پنجابی ویراں تے رحم کرے۔ اوتھے وڈے ٹریکٹر ہی کم آؤن ڈئے آ۔ اوہ جیویں پنڈاں دے پنڈ رڑھ گئے آ بھائی ادھر، اج اوہناں نے فیروزپور والے پاسیوں ادھر پاکستان نوں وی پانی چھڈیا۔ پر چڑھدے پنجاب چ بہت زیادہ سیلاب تباہی آئی اے۔ رب سوہنا رحم کرے اوہناں ساڈے پنجابی بھائیاں تے۔ انصر ڈوگر، انصر ڈوگر، چل وی ڈوگرا۔ آہ لے وچالیوں لگا گجر، وچ پٹی اے سردار ارشد ڈوگر، صدقے، صدقے۔ سردار ارشد ڈوگر the action check کیتا۔ منڈا ہن پورا سٹائلش ہویا کھڑا بھائی، میں لا لیا حساب ایہدا۔ بابر شیخ جی، بابر شیخ جی، منڈا پورا سٹائلش کھڑا۔ آہ دیکھو آ گیا رانا بھیجا، رانا بھیجے، چل بھئی، رانا بھیجے دا بولیا تاں میدان دے وچ ایس سمیں بابا محسن، ذیشان، آہ لگے ذیشان، صدقے تیریاں لگاں توں، صدقے، لے وی قسم لگے نا ذیشان دی تاڑی نہ مارے۔ ہن تک جنیاں لگاں وکھائیاں نا، آہی حق اے وی کبڈی دیکھنے دا۔ کبڈی کوئی ہوندی اے، کلا کلا بندہ جڑیا ہووے۔ اور ہر بندہ ایس سمیں مطلب لتا گجر صاحب جڑیا ہویا۔ رانا بھیجا چک کے باہر لے جان ڈیا۔ نا، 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 ہائے ہائے، پوائنٹ جی بھائی۔ پوائنٹ ہو گیا جی رانے جی۔ یار تاڑی مار دیو۔ تہاڈے توں بعد کبڈی کیہنے دیکھنی اے؟ ایہہ دھرتی ساتاں دی پہلواناں دی۔ آہ دھرتی اے جیہڑی 208 دی۔ ایہہ دھرتی اے نا ویرے جیہڑی 208 دی، اچیچے طور تے کبڈی واسطے بہت زیادہ بھاگاں والی اے، کیونکہ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں وارث کتے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ ہاں جی سردار جی، کنا پوائنٹ؟ ہاں جی، شانی راکٹ دا ہووے، شانی گجر، راکٹ گجر۔ پوائنٹ the وادھا کیتا۔ تگڑی کبڈی، سانھاں دے بھیڑ اے، کتے چیتیاں دے دھاوے آ، کتے باراں سنگھ سنگ وساؤندے بھائی۔ ایہہ سانھاں دے بھیڑ اے، ایہہ میرے پنجاب دی پچھان اے، میرے پنجاب دی شان اے، ایہہ دھرتی دا مان اے، ایہہ ساڈی ماں کھیڈ کبڈی اے، جیہڑی ساڈے لہو وچ رچی ہوئی اے، ساہاں وچ میرے ویرو وسی ہوئی اے۔ آہ دیکھ ذرا بلا گجر۔ آئے نا جی، ہن تاں گجر نے مار لئی اے قینچی۔ مگر راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا گجراں دا۔ راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا گجراں۔ گجرا، کی بن گیا؟ کی بن گیا؟ کی بن گیا؟ پوائنٹ ہو گیا جی ایہہ۔ ہاں، مینوں پتا لگ گیا، تسی ٹیم کرنا چاہندے۔ ساڈی جعفر ریاض گجر صاحب، ست بسم اللہ، دھن بھاگ جناب۔ اج ساڈی پریا دے پردھان، اج دے لاڑیاں دے مکھ مہمان، انتہائی واجب الاحترام ساڈی جعفر ریاض گجر صاحب، جناب اج گیلانی کبڈی کلب دے سجائے ہوئے میلے تے جناب تشریف لے کے آ رہے چودھری جعفر ریاض گجر صاحب۔ تسی آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے۔ اج ڈھول خوشی دے وج گئے وی، اودھر جوڑ تگڑا پے گئے۔ اودھر جوانی دا ڈھیر تجربہ پر نہیں جھکیا۔ جوانی تے جوانی ہوندی اے نا، کہندے چار دناں دی رت جوانی، اڈ پڈ جانی ہوندی۔ ہر ہانی دا ہان ہے ہوندا، کٹھی گھانی ہوندی۔ ہر ویلے اس رت دی اک کہانی ہوندی۔ سب نے ہی منیا پارس، رت ہی رانی ہوندی، رت ہی رانی ہوندی اے بھائی۔ چودھری جعفر ریاض گجر صاحب، جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھلے متھے، کھلیاں باہاں بائی جی، تہانوں جی آیاں نوں آکھدے آں۔ تسی آ کے جیہڑا مان بخشیا، ماں کھیڈ کبڈی the promotion دی ودھا لئی، گیلانی کبڈی کلب 208 دے وچ جیہڑا سجیا ہے پہلاں، اج تسی ایتھے پج کے سانوں عزت بخشی اے، بہت زیادہ شکریہ چودھری جعفر ریاض گجر صاحب۔ ست بسم اللہ جی، سردار کلو ڈوگر، سردار افتخار ڈوگر، سردار سرفراز ڈوگر، سردار محمد حسین ڈوگر، مولوی اللہ گجر، استاد جہانگیر، سارے ولوں تہانوں جی آیاں نوں آکھدے چودھری جعفر ریاض گجر دا۔ آہ دیکھ ذرا، ڈوگرا، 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 چل وی چل۔ میاں حمزہ، میاں حمزہ، آئے ڈوگرا، میچ سخت پے گیا۔ او ڈوگرا، سنگھ بھیڑے پھسے آ، بھیڑے سنگھ پھسے ای۔ ڈوگر وی چغل کرن ڈیا۔ ڈوگر وی کہندا کھیڈ کے آؤنا بھائی۔ میں دیکھ لیا، ایہدے باپو جی آئے ہوئے، بھائی غلام مصطفیٰ آئے ہوئے۔ آہ منڈا پورا اڑ پھس نال آؤندا، کانا پیتا۔ چودھری جعفر ریاض گجر صاحب، ساڈے اج دے چیف گیسٹ، اج دے مہمان خصوصی جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اج کون پراہنا آیا نہیں، پھل کھڑ گئے نیں سوہے۔ اوہناں دے نال چودھری سردار مانی ڈوگر، سردار مانی ڈوگر جی، چودھری جعفر ریاض گجر جی۔ آہ دیکھو، آہ سکندر نے بھر لیا لگ بھائی، تاڑیاں، آہ تاڑیاں۔ جدوں چپ کڈھ کے، یاراں نے کل کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو، راجے کھیلے ات دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ سردار مانی ڈوگر جی، بہت زیادہ شکریہ۔ چودھری جعفر ریاض گجر صاحب ولوں انعام محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری جعفر ریاض گجر صاحب اور انتہائی واجب الاحترام سردار مانی ڈوگر جی، تہانوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں آکھدے آں۔ راکٹ شانی گجر آ گیا۔ راکٹ بھائی جی، اللہ سوہنا، مولوی اللہ تیریاں آساں پوریاں کرے، رب سوہنا بری نظر توں بچاوے۔ تسی دیکھو گے اللہ دے حکم نال، جیویں ابو بکر نے ناں بنایا، بلے نے ناں بنایا 208 ولوں، شانی گجر وی اک دن اچا ناں بناؤ گا۔ ہائے ہائے، گجر نوں گجر لگا، پوائنٹ ہو گیا شانی گجر دا۔ شانی گجر راکٹ، مولوی اللہ دتہ گجر صاحب دی محنت، سردار محمد صاحب ڈوگر منیجر گیلانی کبڈی کلب اور اونر سردار سرفراز ڈوگر جی۔ آہ دیکھو، آ گیا عرفان فوجی۔ عرفان فوجی بولدا ہے دھاوا میدان دے وچ۔ چودھری جعفر ریاض گجر صاحب پردھان جی ویلکم، سردار مانی ڈوگر جی، ست بسم اللہ۔ آہ دیکھو ذرا عرفان فوجی۔ سردار مانی ڈوگر جی، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو، وارث کدے زندگی وچ دھکا نہیں جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ آؤ آئی شیر دا پت شیر، سانھ دا پت سانھ، سانھ پت سرداراں دا، عبدالقیوم ڈوگر سردار اوہناں دا صاحبزادہ، سردار عبداللہ ڈوگر دا بھائی، صفدر منصور والا منڈا۔ آہ دیکھ ذرا، دھرتی دے کالجے شیک پاؤن والا۔ جناب، ایس ویلے چل وی۔ آہ، سردار، سردار ورسو۔ یار، تاڑیاں مارو ذرا سارے۔ قسم لگے یار، جیہڑے ساڈے پراہنے تاڑیاں مارے، جعفر گجر صاحب، بولے آؤن والی ہے۔ کبڈی پروموٹ ہوندی اے پروموٹراں دے سر تے۔ آہ جنی وی کبڈی ہو رہی اے، لمے جوڑے نوٹ کھٹ کے ایہناں نوں پلا کھٹنا آؤندا، چدھراواں کرنیاں آؤندیاں، اوہناں دے سر کبڈی چل رہی اے۔ ایہہ تاں ساڈے پاکستان چ کسے شے نوں وی حکومت جیہڑی اوہ تاں کردی نہیں ہوندی پروموٹ، بندیاں نوں آپ ہی کرنا پیندا ہوندا۔ ہاں، اچیچے طور تے کھیڈاں دی گل کریے، ساڈے NRI ویر سرداراں ویراں دا، اوورسیز پاکستانیاں دا بہت زیادہ ساڈا دھنواد اے، شکریہ، جیہڑے پیاراں دا پیار کردے آ۔ اور اج دا ساڈا پروموٹر، اج دا ساڈا مکھ مہمان، اج دی جنج دا لاڑا جناب عزت مآب چودھری جعفر ریاض گجر صاحب، سردار بھانی ڈوگر جی، انصر ڈوگر ایس سمیں میدان دے وچ۔ انصر ڈوگر بولدا ہویا دھاوا۔ دیکھدے کیہڑا مڑ جاندا۔ سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ اے۔ آ اک کنی دے گجر آ دیکھ، صدقے صدقے۔ لے وی ڈوگرا، چس بننی اے ایس واری۔ دیکھدا پچھے ہویا، ہسو ہسو کردا، ہسو ہسو کردا۔ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا۔ سدھی سدھی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ سردار بھانی ڈوگر جی، چودھری جعفر ریاض گجر صاحب، اج دے پردھان جی، ست بسم اللہ۔ جیہنوں ہوندی اے پیار دی پک سدے، جیہنوں دل منگے، جیہنوں اکھ سدے، پور پور چ جو ڈیکھ میری، دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ چودھری جعفر ریاض گجر صاحب، سردار بھانی ڈوگر جی۔ پوائنٹ بھائی ہیگے آ 16 ہیگے آ اپنے تہاڈے مولوی اللہ دتہ گجر ہوناں دے، 208 گیلانی کبڈی کلب دے 16، تاں نلے والے دے یونائیٹڈ کنگ دے ہیگے 12۔ اور بھائی تہاڈے واسطے اک بڑا خوبصورت اعلان اے۔ جیہڑیاں وی قوماں تعلیم توں دور ہوندیاں ویرے، اوہناں دا بیڑا غرق ہو جاندا۔ تعلیم جیہڑی اے، اوہ انسان نوں انسان بناؤندی اے۔ ساڈے بھائی اے جی محمد مکی صاحب، تہاڈے اپنے پنڈ دے، تسیں جاندے ہو سارے، اور پڑھن پڑھاؤن والا ٹبر ایہناں نوں منیا جاندا اے نا۔ ایہناں دے گھرے سارے پڑھن پڑھاؤن والے ہی آ۔ محمد مکی صاحب 11-12 سال مکہ شریف رہ کے آئے، اوتھوں فارغ التحصیل آ، اوتھوں علم حاصل کر کے آئے۔ ایہناں نے ایتھے بنایا ہویا کالج المیزان ایجوکیشنل، نیڑے ہی ایتھے سامنے، ہاں جی، المیزان ایجوکیشنل سوسائٹی۔ اوہناں ولوں وی اعلان اے، SSC یا FS یا میٹرک، ایہدے بچے جیہڑے آ داخلہ لو، 80%، 80% بھائی، 100 چوں 80 گھٹ جانے، سدھا جیہا دیکھ لو، پنجابی تہانوں دس دیواں، 80% کنسیشن دے نال، ڈسکاؤنٹ دے نال، 1000 دے نال، اوہ 1000 روپے فیس دے نال ایہہ کلاساں شروع کر رہے آ۔ تے بھائی اپنے ایہہ اک لیول the اے سکول اے نا جیہڑا، اوتھے فیر دین دی تعلیم وی ودھیا۔ اک ہور اوہناں نے وچ پیکج لایا کہ جیہڑا سپورٹس مین ہوؤگا، اوہدے لئی وی اچیچی طور تے رعایت ہوؤگی، جیہڑا کھڈاری ہوؤگا، فری اوہنوں داخلہ دتا جاؤ۔ یار ہور کی کرنا، منڈے پڑھنے پا دیو سارے۔ تے ودھیا ماحول وی ودھیا، اور جیہڑے اوتھے ٹیچرز آ سارے بڑے زیادہ پڑھے لکھے۔ سردار محمد خان ڈوگر جی، پنڈ دا چکر لاؤ، جیہڑے جیہڑے ویہلے پھردے آ، میٹرک، FS بھائی، ICS، FSc کراؤ۔ جیہڑے مدرسیاں دے بچے ہون گے، جیہڑے کسے مدرسیاں توں حفظ القرآن کر رہے آ یا ناظرہ یا جیویں مکی صاحب، اوہناں لئی وی سپیشل رعایت ہوئے گی۔ ویرے ایہہ اعلان جیہڑا نا، تعلیم جیہڑی اے بندے نوں بندہ بناؤندی اے، بندہ لکھ پڑھ کے ہی بندہ بندا۔ تاں ویرے سارے ساڈے بھائی نال، محمد مکی صاحب نال رابطہ کر لو، تہاڈے تاں پنڈ دے آ، میں تاں آپ نمبر لے لیا سردار جی۔ دیکھدے آں کہ جواک جیہڑے جیہڑے ہیگے آ، اوہناں نوں پاؤندے آ، جنہاں نوں دین دی تعلیم وی نال دین گے، دنیا دی وی۔ تے جعفر گجر صاحب، تہاڈے نیانے ہالے چھوٹے ہونے، تسیں بھاویں نہ پائو، جنہاں دے FA چ، میٹرک چ، ICS چ، FSc چ، ایہناں نال رابطہ کرو۔ ہاں جی بھائی، 16 دا 12، 16 دا 12۔ سر جعفر گجر صاحب اج دے اچیچے پروہنے جی، چیف گیسٹ۔ کہندا، سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ پگاں ہر اک نوں نہیں پھبدیاں سردار جی۔ علی حسن ذیشان دے ہر جپھے تے 1000 روپیہ۔ ٹھیک ہو گیا۔ علی حسن کہندا جنے جپھے ذیشان اونا تیرے 1000 روپے۔ لے ذیشان، ادوئے آپ چ شروع ہون لگے جپھے۔ ذیشان نوں تاں باہر کڈھ تا ہن۔ ذیشان، ہر جپھے تے 1000 روپیہ ای۔ ساڈے پردھان جی وی آ گئے آ، چودھری جعفر ریاض گجر صاحب، سردار بھانی ڈوگر جی۔ تے میدان دے وچ عرفان فوجی، کھلاریاں ہوئیاں بانہاں، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں بانہاں وچ کھلارنا ایں جیویں پنکھ کھلارے موراں نے۔ جے توں پنکھ کھلارے آ نا مور وانگوں، بھائی اگوں باز پے گیا، او باز پے گیا، شکرا پے گیا۔ او فوجی دی تاڑیاں تاں مارو بھائی۔ عرفان فوجی دا ہو گیا جی پوائنٹ۔ تگڑی کبڈی، رانا دے پیر، ایہہ کبڈی اے جیہنوں بھائی چس لئی دا۔ آہ جیہڑی کبڈی اے نا، اس کبڈی دا بہتا چس اس لئی کر آؤندا کہ ایہہ سارے لڑ کے سڑ کے کھیڈدے آ آپو اپنے پنڈاں کر کے۔ آہ دیکھ ناصر گگا سجی کنی ٹاٹا سٹیل، آہ لگا دیکھ جیہڑا گجر، آہ گجر نوں گجر لگا۔ دیکھ پکڑ بنائی اے شانی بائی نے، پکڑ بہت سخت بنا لئی اے بائی۔ کرتے آ چکے جام، شانی مار تاں چھڈے نا بائی، ہن کسوتا پھس گیا۔ تاڑیاں مارو یار ذرا گجر واسطے، تگڑا پوائنٹ جوڑیا ایہنے اپنے یونائیٹڈ کنگ کبڈی کلب وچ۔ اچھوآ لا گئے تے جتھے ودھ گئے ایہناں دے۔ میں لایا سا۔ جلدی دوئے پاسے ریڈر رانا، رانا ایس سمیں بولدا اے دھاوا۔ چل وی بھاجا آ گیا، بھاجا آ گیا ساڈے وچ، بابا محسن آ گیا، سکندر ڈوگر، جپھے پُت اک دن دکھاؤنے پینے تینوں۔ ایہہ دیکھ ذرا، آہ لگا ای۔ چک تاں چک۔ او صدقے جاواں سردار سدھو۔ بہت ودھیا۔ بھائی بابر شیخ، منڈا صاحب، ایہہ جد دے آہ پیپر پاس کیتے آ نا، زیادہ تگڑا ریفری بن گیا، میں حساب جیہا لایا ایہدا۔ ہن تگڑا ریفری بن گیا، مطلوب نہیں نا ہیگا نالے، اوہدا کر کے بہتا مست۔ آ گیا سردار ابوبکر ڈوگر، سردار ابوبکر ڈوگر کہندا دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مورلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جسہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ رانا فیجا، رانا فیجا آ گیا وی بھائی، بولدا دھاوا جسے مڑکو مڑکی۔ اور ایہناں دناں دے وچ اپنے گیلانی کبڈی کلب والے، ایہناں دیاں محبتاں ہمیشہ اس طرح سردار سرفراز جہاں ڈوگر ہوناں دیاں، سردار افتخار ڈوگر ہوناں دیاں، سردار بلو ڈوگر ہوناں دیاں اور والی لتا گجر، سردار محمد حسین ڈوگر ہوناں نے بہت ودھیا مینج کیتا ہے میچ اور سارے دیکھن والیاں دا وی بہت شکریہ جنہاں نے ٹک کے سواد نال کبڈی دیکھ رہے۔ انصر چل وی، انصر چل وی بول، کہندا پہاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، تے جا کے جاپھیاں نال توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے، جھپٹیا ہویا منڈا شکار اتے، وچالوں لگا ذیشان، تے حمزہ لگا، گجر لگا، اور ذیشان تے جپھے تے 1000 1000 لگا ہویا۔ علی حسن بھائی کتھے آ؟ پیسے لے کے بھائی پرے نہ چل جیو، مینوں پھڑدا تے۔ چل وی آ گیا اسرار پپنی، اسرار پپنی، سردار سکندر ڈوگر، بابا محسن ماچا۔ چل وی دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکھنے دی کوشش کردا۔ چار سٹاپر، بانہہ کھلار کے جھکیا کھلانی مور بنیا بابا محسن لگا۔ دیکھ ذرا، لگ دیکھ ذرا۔ مولوی اللہ تینوں بڑا مان ہوندا ایہدے جپھیاں تے بھائی۔ بہت زیادہ مان ہوندا مولوی اللہ گجر صاحب نوں۔ آہ دیکھ ذرا پپنی اور پپنی دے بابا، تاڑی مار دو بھائی پپنی واسطے ذرا۔ ہائے ہائے، ایہی تاں بھائی کبڈی اے، ایہی تاں کبڈی دا حسن اے۔ ایہدا کوڈی کھیڈ نہیں ماڑیاں دھاڑیاں دا، ایہنوں گبھرو شیر جوان کھیڈن، ساہ پاؤن والے، جپھے لاؤن والے، رکھ کے آپو اپنے مان کھیڈن۔ جد ہتھاں دے وچ ہتھ پاؤندے، اک دوجے دا زور ازمان کھیڈن، تاں پارس حوصلہ اپنا ہاردے نہیں، رکھ کے تلی تے اپنی جان کھیڈن۔ ماواں دے بلی پت، درویش پت، ایہہ بھائی جی جتی ستی ہو کے کبڈی دے میداناں وچ آؤنا پیندا۔ کہندا نا، پوہ دی رات نوں پانی لایا، آن وساکھ چ کیتی واہڈی، ہتھاں دے نال پٹھے کترے، ایہہ جیہی ہے رہتل ساڈی۔ تاں نہر دی پٹڑی اتے سوتاں لا لا پنیاں پٹ بنائے، تاں ایہہ کوڈی کھیڈن لوہے دی جد ہو گئی باڈی۔ ایویں نہیں کبڈی کھیڈ ہوندی بھائی۔ سانھاں دے بھیڑ آ، ایتھے پتہ لگدا کھادیاں خوراکاں دا، کیتیاں کسرتاں دا، ٹومباں وانگوں سانبھ سانبھ رکھنے پیندے آ سریر۔ آہ دیکھ ذرا۔ سانی ویلے سوچا چودھری جعفر گجر صاحب، سردار مانی ڈوگر ہونی اپنے بھائی نوں بلا رہے آ، سانی گجر۔ اج کیہدا سردار؟ پوائنٹ کیہدا سر؟ جعفر دا ہو گیا جی ایہہ۔ چل وی سردار، اگلی ریڈ تے گڑی فیر تیار بر تیار۔ چل ببر شیرا، رب سوہنا بری نظر توں بچاوے۔ سوہنا پت سرداراں دا، 70 منصوراں دی دھرتی، سردار دلگیوں ڈوگر دا مان۔ رب سوہنا مان سلامت رکھے ماپیاں دے اور گرواں دا شملہ سلامت رکھے۔ سردار ابوبکر ڈوگر بانہہ کھلار کے بولیا ہے دھاوا۔ چارے سٹاپر آ دیکھدے کوئی گٹ میچنے دی سوچدا، کوئی کھچ پٹنے دی، پر سردار ناصر گگا لگ گیا۔ ناصر، آئے ہائے، کبھی قسم لگے تاڑی نہ ماری ذرا۔ ابوبکر ادھر آ یار، کوئی جعفر ہے گجر صاحب، سردار مان ڈوگر جی، منڈے دا نام بندا۔ ایہہ منڈا ساڈا فخر ہے، مان ہے، سلگ سپوت ہے، ڈی سی دا بیر ہے، ماں دا سرجن تارا ایہہ، اپنی ماں دا سرجن تارا۔ ڈی سی دا بیر ہے، بڑے اوکھے بندے ایہہ، بہت زیادہ اوکھے بھائی بندے کبڈی دے کھڈاری، بہت اوکھے سٹار بندے آ۔ ذیشان جپھا لا کے بھائی اوتھے کھڑا 1000 روپے دا، آ لگ وچالوں، دیکھ جا۔ ماجھے چل وی ماجھا، ماجھے عرفان فوجی وی ماجھے بہت، تینوں پتہ باہلا ہی تتا ہے، باہلا ہی تتا ہے فوجی۔ ماجھیا، اڑ گئی گراری، آ تاڑی مارو، ماجھے ادھر آ۔ ماجھے نوں وی انعام دے جی، جعفر ریاض گجر صاحب، ماجھیا۔ ایہناں دناں چ بھائی میں تاں کہندا ہوندا، کدے کدے میرا دل کردا ہوندا میں وی ریڈر بن جاواں۔ کل کیہڑا کوئی ماڑا ہوندا۔ آہ تھوڑا جیہا بندہ لا لو لوے اتے کجھ، آہ دھنانی دھونے دے داں چ بندہ بن جاندا ریٹ۔ ایہناں دناں چ جپھا کرنا بڑی گل۔ استاد جہانگیر بڑا ہن مان محسوس کردے استاد جہانگیر ہونی۔ ایہہ کھڈاریاں تے جنہاں نوں محنتاں کرائیاں ہوندیاں، فیر فخر ہوندا۔ کہندے نا ٹھوکا مار کے سارے دھن کھڑکن، جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، آسی کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں، جنہاں محنت کیتی ہوندی اے، ناں اوہناں دے بھائی بولدے آ۔ رب محنتاں ضائع نہیں کردا، رب محنتاں ضائع نہیں کردا۔ آ سردار سکندر ڈوگر، آ ڈوگرا، آ ڈوگرا، آ ڈوگرا، آ تاڑیاں بھائی مارو ذرا۔ پت دیکھ ڈوگرا دا جپھے تے کھلوتا ای، شیر دا بچہ بس شیر دا پوتا ای۔ ایہدے کولوں ڈردے نیں بڑے بڑے گبھرو، جیہنوں ڈوگر نے پھڑ لیا، اوہنوں رج دھوتا ای۔ آ جا ڈوگرا، سردار سکندر ڈوگر۔ ہاں، میں جد وی میں آؤنا نا تہاڈے پنڈ میچ کرن، اچھا جی، جد وی تہاڈے پنڈ میچ کرن آؤنا نا، سکندر دے دو جپھے تاں میں لوا کے جانا۔ ایہہ تہانوں پتا نا، ایہہ بہت زیادہ ہوندا کہ بندے نوں پریشر ہوندا اپنے پنڈ دے وچ۔ ہوندا نا دانش، تے مینوں سارے اپنے چاچے، مامے، تائے، پھپھڑ دیکھن ڈئے آ، تاں اوہ فیر پریشر جیہا ہوندا۔ اک کئی نے بعد چ مہنے وی مارنے ہوندے آ، ماما سارا سال محنت کردا رہندا، بندہ تیتھوں پھڑ نہیں ہوندا۔ تاں ایہہ پریشر ہوندا مکھی صاحب، ایہہ وی سکندر بہت ودھیا۔ آ دیکھ ذرا، آ حمزہ، آ دیکھ، آ کیا گجر، ساڈے گجر، راکٹ۔ بھائی جیہڑی ہن پہلی ٹیم انشاءاللہ انڈیا جاؤ جونیئرز دی، شانی اوہدے وچ ہوؤگا۔ شانی دا ناں بھائی ہن بولدا، اللہ پاک بری نظر توں بچائی رکھے۔ اور میں تہانوں پنڈ والیاں نوں کہیا کہ ایہناں نوں موبائل توں وی بچائی رکھو۔ رب بری نظر توں بچائی رکھوگا، تسیں موبائل توں بچا کے رکھو۔ بابا محسن لگا، بابا چل وی بابا، نہیں پپنی تیرا یار اے، تے پپنی نال پیار وی بڑا بابے محسن دا، اور بہت زیادہ پیار پریتاں آپس دے وچ۔ جناب گیلانی کبڈی کلب اور یونائیٹڈ کنگ کبڈی کلب دے وچالے چلدا ہویا میچ۔ سردار ارشد ڈوگر صاحب انٹرنیشنل میچ ریفری اور اچھو پہلوان انٹرنیشنل میچ ریفری، پیر سیدو شاہ جی، بھاجی فاروق، اور دیکھ ذرا میاں حمزہ، میاں حمزہ۔ نہیں، ڈوگر ہر واری مینوں لگدا ایہدے نال نہ ایہدا کوئی شغل مغل ہیگا۔ تاڑیاں مارو ارشد ڈوگر واسطے یار۔ ہر واری نا کھہ کھہ کے آؤندا، کھہ کھہ کے آؤندا۔ آؤ دیکھ گیا منڈا میدان دے وچ ایس ویلے۔ رانا، رانا چل وی، رانیاں دا پت ایس سمیں میدان دے وچ ماجھا اور ذیشان۔ ذیشان، تینوں جپھا دا کہہ تا 1000 دا، اس توں بعد جپھا نہیں ہویا۔ اوہ دے ماجھا لگ گیا۔ سردار ارشد ڈوگر صاحب کہندے پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، رانے دا ہو گیا پوائنٹ۔ تگڑی کبڈی، چس والی کبڈی۔ ابوبکر ڈوگر اگلی ریڈ لئی تیار بر تیار۔ ایہدا پت پہلوان مارے ڈنڈ بیٹھکاں۔ ملو ملی باپو دی ہے مچھ کھڑ گئی۔ عمر نوں میری ہوندی نوک پتھ دی، گاؤن دا سناؤن نال لوڑ چڑھدی۔ راجا کھیلا نویں پنڈ والا لکھدا، گل سدھی وجدی ٹکانے مترو۔ زندگی چ حوصلہ کدے نہ چھڈیے، چھڈیے نہ سجن پرانے مترو۔ باپو دی مچھ کھڑ ہوندی اے۔ اج تے سردار ابوبکر ڈوگر دھاوے بولدا اے۔ ناصر گگے ورگے شان نال پنگا اور چودھری جعفر ایس گجر صاحب، سردار مانی ڈوگر جی، دس لگے ہوئے آ سمیں۔ کوئی کسے نے بڑا میرا بھائی، میرا شہزادہ بھائی بابر شیخ انٹرنیشنل میچ ریفری، بہت سوہنا تندرستی بخشے۔ دوبارہ دھوڑا پٹے میدان دے وچ، سیٹ پورا نہیں ہیگا ایہدا وی اج، اک وچوں مس ہیگا۔ آؤ دیکھ آ گیا اسرار پپنی، اسرار پپنی چل وی دیکھدے آں۔ آؤ مس کے لایا منڈے نے، جڑ کے ہتھ لایا۔ ایہدے ٹچ، اچھا ٹھیک اے، سردار ارشد ڈوگر صاحب نے ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ کہندا تینوں ملن لئی ودھ کے آیا، سبھاں دے سر بدھ کے آیا۔ تینوں ملن لئی ودھ کے آیا، سبھاں دے سر بدھ کے آیا۔ تے ویریاں نے اج تھڑے نوانے، تاہیوں میں وی جت کے آیا، تاہیوں فارس جت کے آیا۔ آ گئی شانی گجر میدان دے وچ، شانی گجر۔ آ دیکھ سجی کنی ناصر گگا، ایس سمیں میاں حمزہ گجر۔ اور کیہڑا اگے ہوندا، کیہڑا ایس اڑیل گھوڑے تے کاٹھی پاؤنے دی کوشش کردا۔ تے جعفر ایس گجر صاحب پردھان جی اور سردار مانی ڈوگر جی۔ آ گیا گجر موہرے، گجر آ گیا، گجر موہرے گجر۔ دونے پت گجراں دے تے کھیڈدے پڑ چ کبڈیاں، خان پت گجراں دے تے کھیڈدے پڑ چ کبڈیاں۔ بادشاہ نے گجر دا، رانا سی اگلی ریڈ واسطے۔ چل وی بولدا ہویا دھاوا۔ کہندا امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جسیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ بارش ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ آہ دیکھ ذرا، نشان لگ گیا۔ حافظ سفیان، اج نے نشان دا 1000 رکھیا سی بھائی، ایہنوں کیہڑا چلدا نہیں گا، آہ وی تاں جپھا ای اے۔ تاڑی مارو یار حافظ سفیان واسطے ذرا۔ علی حسن بھائی، ایہدا وی بندا 1000 روپیہ۔ اوہو، اوہو۔ حافظ جی، حافظ جی، تاڑیاں مارو حافظ صاحب واسطے۔ حافظ آ جا، سٹیج توں انعام لے جا۔ سر جعفر گجر ہوناں توں، سردار مانی گجر ہوناں توں۔ چل وی چل، اگلی ریڈ دیکھدے کیہڑا موٹا ہوگا۔ کہندا، مٹی دی، سواس دی تے رس دی، آکڑ نہیں او بھنی دی۔ وارث کدے نسلے نوں یار نہیں بنائی دا۔ سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی، سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی۔ انصر ڈوگر آ، سردار انصر ڈوگر، اوہ لگ گیا منڈا میاں حمزہ۔ پکڑ تاں بھائی بہت تگڑی بنائی اے۔ ڈوگرا، ہر واری توں وی چھیڑخانیاں کر کے آؤندا سی، سجے ہتھ پنگا پے گیا۔ تاڑی مارو یار میاں حمزے واسطے ذرا۔ میاں حمزے نے تگڑا پوائنٹ جوڑیا بھائی۔ ایہناں دناں چ جپھا بھائی جیہڑا کردا نا، اوہ تاں سرا ہی کراؤندا۔ رانا آ گیا جی میدان دے وچ۔ رانا، رانا ذیشان، سکندر ڈوگر، بابا محسن ماجھا۔ چل وی کیہڑا اگے ہوندا؟ مولوی اللہ گجر صاحب دیاں کرائیاں ہوئیاں محنتاں، سردار سرفراز جانا ڈوگر ہوناں دے چھتر چھاویں، سردار بلو ڈوگر، سردار افتخار ڈوگر ہوناں ولوں۔ آہ دیکھ ذرا، آئے ذیشان، او بھائی کتھے 1000 والا بندہ؟ ذیشان ہن چھڈنا نہیں میرے ویرا۔ آہ دیکھ ذرا، تاڑی مارو۔ کہندا سجن دے ہتھ بانہہ ساڈی، جیہدے ہتھ نہ کھڈ وے اڑیا، کہے حسین فقیر نمانا، نین نیناں وچ گڈ وے اڑیا۔ آ جا، پھر جعفر حسن۔ پھر جعفر حسن، ادھر اک بھائی کھڑا، علی حسن۔ رانا علی خان۔ چل وی اسرار پپنی، اسرار پپنی بولدا ہے دھاوا۔ یونائیٹڈ کنگ کبڈی کلب ولوں اسرار پپنی دا بولیا دھاوا۔ بادشاہ، حافظ سفیان، بابا محسن، عالم جتا چ مریا اور پوائنٹ ہو گیا اسرار پپنی۔ پپنی اپنی عمر توں وڈی کھیڈ دکھاؤندا بھائی۔ جیویں شانی گجر ہے نا، ایویں ہی اسرار پپنی ہے۔ اللہ پاک، ایہہ ساڈی پنیری ہے، آؤن والے سمیں دے وچ اللہ پاک کرے کہ پوری ورلڈ دے وچ جیویں ہن کبڈی نوں ساڈے بھائیاں پروموٹ کیتا، NRI ویریاں نے، اوورسیز پاکستانی نے، اور وڈا وڈا یوگدان ساڈے ویریاں دا۔ جنے وی ساڈے بھائی آ کینیڈا چ بیٹھے، UK چ اور یورپ چ، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ میاں حمزہ، میاں حمزہ، ہائے ہائے، میاں حمزہ، تاڑی مارو یار میاں حمزے نے۔ پہلے وی گل آ جا پنجا، ہن تے چڑھائی کر لئی ہے اور تے پوری ریڈی کردا ہویا۔ پوائنٹ ہو گیا ہے جعفریان دے کھاتے۔ اچھو بھائی ساڈے انٹرنیشنل میچ ریفری، RJ سرکار والے، یونائیٹڈ کنگ کبڈی رانے عبداللہ ہوناں دی ٹیم ہے۔ دوئے پاسے ساڈے مولوی اللہ دتہ صاحب، سردار محمد حسین ڈوگر ہوناں۔ چل وی رانا کھیجا آ گیا، رانا کھیجا۔ چل وی رانیا۔ بلا گجر، حافظ سفیان، بلا گجر۔ ہائے، گجرا، گجر دی چڑھائی دیکھ ذرا۔ گجر فاٹک دا تہانوں پتہ وڈا ہی لاؤندا۔ وڈا ہی فاٹک ہے، وڈا ہی فاٹک گجر دا۔ آہ گجر دا وڈا ہی فاٹک ہے۔ آ رانا، او گجر دا وڈا ہی فاٹک ہے۔ او تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ او بھائی، او تاڑیاں۔ اے گجرا آ گیا، رب دا راہ۔ ہن تساں جد میں آؤنا نا 208، آہ دو چار جپھے میں کڈھا کے جانے ہوندے۔ جی بسم اللہ، میرا بھتیجا ہے جی بابر شیخ دا صاحبزادہ، میرے بھتیج، ویلکم۔ اللہ پاک میرے بھائی نوں تندرستی بخشے اور دوبارہ میداناں وچ دھوڑاں پٹے۔ ناصر گنگا۔ گجرا، دو تن دن نا مولوی اللہ دتے دی ٹریننگ توں بعد میں کراؤنی دے۔ جناب، آ گیا میدان دے وچ اسرار پپنی، اسرار پپنی، حافظ سفیان ماجھا، سکندر ڈوگر، بابا محسن، اک توں اک زہریلا جاپھی، چارے منڈے بہت زیادہ سخت ہے بھائی۔ آہ دیکھ بابا محسن، اذان دے احترام چ مائیک بند۔ وڈا کرناڑا تاں کڈھائی جاندا۔